صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا عينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا کریم اللہ بانیان دائے فرشدہ وشائی اپنی بارگاہ وچ عبادت دے شمار فرما میرا اللہ بانیان دی توفیقات وچ اضافہ فرما ارض سماوی ولیا تو محفوظ فرما مجلس دا خرج خرجات لنگے گیا تو سبا بانیان دے جملہ مرحومین دے نام اعمال درج فرما میرا اللہ مجلس دا جتنے بھی مومنین مومنات شریک ہیں جتنے قدم چل کے ہیں ہر قدم دے بدلے اجر عظیم عطا فرما میرا اللہ اس ذکر دا صدقہ فضل میں کربلا دی کائنات عالم میں جتھے جتھے آزاداری ہو رہی ہے حفاظت فرما آزاداراں دی حفاظت فرما آزاداراں کو ظالمین دے ظلم تو شاید دی تے شرط محفوظ فرما میرا اللہ جنہیں جنہیں مومنین محقین دے ذمے جو جو دعائیں لین تیری ذات بہتر جاندی مستجا فرما سارے بیماراں نوں صحت کاملہ عاجل عطا فرما بالخصوص بالخاص سیدہ دی دعا ہے میرے ذمے سے سب دا شاہ صاحب مالک نے نصیحت کامل عاجل عطا فرما جتنے جھولیاں اولاد واسطے سکھ دین میرا اللہ مالک مومن ہوئے بیمار ہے اور بھی جتنے مومن بیمار ہیں اس ذکر دا صدقہ صحت کاملا عاجل عطا فرما جتنے جھولیاں اولاد واسطے سکھ دین حسین دی خالی جھولی دا صدقہ جڑی کربلا تو لے کے شام تک ام المصائب فرمین حاضرات دے ویلے اثرت دی مال دے دان وچ کئی ویلے سجے ہتھ مارے اور کئی ویلے کھبے ہتھ مارے ہتھ نہ پے پوچھاں بھر جائی کہ بیٹی بولے نہیں ہے رو کیا کیا اثر دی تھان دا ویلا ہی ہو گئے میں تو بچڑا نظر نہیں پیا دا میرا اللہ حسین دی خالی جوڑی دا صدقہ جتنے جھولیاں اولاد واسطے سکھ دین اولاد نرینا کو سارا فراز فرما سارے ملک پاکستان امن کا گہوارہ بنا دے پاکستان دے دشمنوں تباہ و برباد فرما دے میرا اللہ دنیا ظلم و جور رات پر ہو چکی ہے سلطان عادل دا جل ظہور فرما دے سب اس قابل بنا کے سب نے وقت دے امام دی زیارت کر سکی بے حق محمد و آلہ طیبین الطاہرین المعصومین برحمتی کا یا ارحم الراحمین اللہ
ਦਾਲੀ ਦੇ ਹੁਸੈਨ ਦਾ ਬੋਸਾ ਲੈ ਕੇ ਬੱਲਾ ਦਾ ਆਵਾਜ਼ ਆ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕੀਤੀ ਸੀ ਯਾਰ
ظالم کے ہاتھ مظلوم نے عذر فرمایا میرے تو سوال
سال تو بعد دھی جو پہنچی ہے تے دھی منت کیتی ہے ظالم کیا ہے دو عالموں کے درمیان فلا دھی سید جرے بیٹھنے میں تو معافی دے سکتے ہیں